ونسلم على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ رضي الله عنهم ورضوا عنه۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ ونحن على ذلك من الشاهدين والشاكرين۔ والحمد لله رب العالمين۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمام صلوات۔ الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ صحابہ وہ تھے جن کی ہر صبح صبح عید ہوتی۔ سبحان اللہ۔ صحابہ وہ تھے جن کی ہر صبح صبح عید ہوتی تھی۔ سبحان اللہ۔ خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔ خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔ حضرات گرامی قدر، تلاوت قرآن پاک اور نعت حبیب کبریا احمد مجتبیٰ علیہ التحیۃ والثناء دے بعد، ٹائم چونکہ 40 دیہاڑیاں نے، بالکل مختصر جیہا ہے تے نماز ظہر دا وی ٹائم ہے، نماز دی بعد عبادت آ سکدی۔ بالکل چند اک معلومات تہاڈی خدمت دے اندر رکھنا چاہنا ہاں۔ دیکھو، جیہڑی میں خطبہ شریف دے اندر آیہ پاک پڑھی ہے، میں اجمالاً رضی اللہ عنہم ورضوا عنہ، بغیر کسے دا ناں لین توں، بغیر کسے صحابی دا ناں لین توں اللہ تعالیٰ نے مطلب ایہہ ارشاد فرمایا ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ میرے محبوب دے جنے یار نے، میرے محبوب دے جنے یار نے، جنہاں جنہاں دی وی میرے محبوب دے نال یاری ہے جی، جنہی جنہی وی میرے محبوب دے نال یاری ہے، فرمایا، میں رب انہاں تے راضی ہاں۔ سبحان اللہ۔ میں رب ہو کے انہاں دے اُتے راضی ہاں۔ راضی ہاں۔ جدوں رب تعالیٰ خود اپنے محبوب دے یاراں دے نال بغیر کسے دا ناں لین توں پیا آہندا ہے، میں راضی ہاں، تے فیر دنیا دے کسے وی جھلے بندے نوں ایہہ آکھن دی کوئی لوڑ نہیں کہ فلانا یار جیہڑا ہے اوہ افضل سی، فلانا یار پہلے نمبر تے سی، فلانا یار دوسرے نمبر تے سی، فلانا یار تیسرے نمبر تے سی، فلانا غلام جیہڑا اوہ چوتھے نمبر تے سی۔ علیٰ ھذا القیاس۔ گل تے ایہہ لینی ہے کہ آیا رب انہاں تے راضی ہے سی کہ نہیں؟ جدوں رب آہندا ہے میں راضی ہاں، جدوں رب آہندا ہے میں راضی ہاں، انہاں ساریاں نال تے فیر سانوں مطلب اے ایہہ حق حاصل نہیں کہ اسی مطلب اے کسے وی مطلب اے پیارے یار دے متعلق کوئی ماڑا جملہ زبان وچوں کڈھیے۔ ایہہ مطلب اے، ایہہ عدل دی بات اے، ایہہ اک انصاف دی گل اے۔ اللہ تعالیٰ فرماندے نیں، میں ساریاں تے راضی ہاں، میں ساریاں تے راضی ہاں۔ تے میں کی لقد عفا اللہ، انہاں دے پہلے وی تے پچھلے وی، کوئی ماڑا چنگا کوئی وی انہاں دا کم ہویا، انہاں کولوں پہلاں ہویا یا بعد وچ ہویا، پہلاں ہویا یا بعد وچ ہویا، فرمایا میں انہاں نوں معاف کر دتا اے۔ سبحان اللہ۔ میں انہاں نوں، اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ آستانہ عالیہ مراڑیہ شریف۔ زندہ باد، زندہ باد، ماشاءاللہ۔ جدوں اللہ تعالیٰ انہاں نوں معاف پئے کردے نیں، پہلی بات تے رب آہندا میں راضی ہاں، دوجے نمبر تے رب دا قرآن تے رب پیا فرماندا اے، میں انہاں دیاں پہلیاں تے پچھلیاں ساریاں، مطلب اے اوہ کم جیہڑے چنگے سن، اوہ کم جیہڑے بندے بھاویں ایسے نہیں سن، پر میں انہاں ساریاں دیاں چیزاں ساریاں میں انہاں نوں نظر انداز کر کے انہاں نال راضی ہو گیا۔ جدوں رب راضی ہو گیا، رب جھگڑا مکا چھڑیا وے، تے فیر اسی نا علم، نا سمجھ، تے فیر بالکل نا عقل لوک جیہڑے آں، اسی کیوں مطلب حداں قائم پئے کرنے آں؟ انہاں دے متعلق جدوں وی کوئی گل آوے، سوہنے لفظ بولو۔ انہاں دا جدوں وی ذکر خیر ہووے تے سوہنا مطلب اے ناں لوو۔ آکھو جی اوہ کی سن؟ اوہ اللہ دے ولی۔ یار سن۔ بس گل مک گئی۔ اوہ اللہ دے یار سن۔ اللہ انہاں تے راضی سی۔ اللہ نے انہاں دیاں مطلب اے پہلیاں پچھلیاں گلاں جیہڑیاں سن ساریاں معاف کر دتیاں سن۔ اگر مطلب اے انہاں وچوں کوئی بندہ اک لپ، صرف اک لپ آٹے دی اگر اوہ رب دی راہ دے اندر صدقہ کردا اے، اک لپ صرف صدقہ کردا اے آٹے دی یا گندم دے دانیاں دی، تے انہاں دا جیہڑا پیارا محبوب اے، میرا تہاڈا سوہنا کملی آلا حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وسلم دا فرمانے والی شان اے، انہاں یاراں نے اگر اک لپ آٹے دی یا مطلب اے کنک دی اگر رب دے راہ وچ دتی اے تے انج سمجھو اوہنے احد پہاڑ دے برابر۔ سبحان اللہ۔ فرمایا انج سمجھو جیویں احد پہاڑ اے، اوہدے برابر اوہنے صدقہ کیتا اے۔ نعرۂ تکبیر۔ اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ نعرۂ غوثیہ۔ یا غوثیہ۔ نعرۂ تحقیق۔ حق چار یار۔ ویکھو، صحابہ پاک دیاں شاناں بیان کرن لگیے تے خدا دی قسم اے ختم ہی نہیں ہوندا ٹائم۔ دنیا دیاں میں ویکھیا عالماں دیاں عمراں ختم ہو گئیاں، عالماں دے مطلب اے ورقے ختم ہو گئے۔ دنیا دیاں مطلب اے جنیاں کاپیاں نیں، اوہ سیاہی نال بھر بھر کے، بھر بھر کے ختم ہو گئیاں نیں۔ سیاہیاں ختم ہو گئیاں نیں، قلماں ٹٹ گئیاں نیں، پر حضور دے یاراں دی شان جیہڑی اے، اوہ نہیں ختم ہوئی۔ سبحان اللہ۔ حضور دے یاراں دی شان، جی واہ جی، انہاں دی شان اے۔ ہلی تک یقین کر لو، ساڈیاں اوہو جیہیاں زباناں نہیں، ساڈی اوہو جیہی سینس نہیں، ساڈی اوہو جیہی عقل نہیں، جیہڑیاں شاناں اللہ نے اپنے یار دے یاراں نوں عطا کیتیاں نیں۔ اس قدر انہاں دیاں شاناں نیں۔ میں قربان جاواں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی شان لے لوو، آپ دا مہینہ مبارک اے، اس واسطے آپ دی شان لے لوو۔ باقی وی سارے وراء الورا نیں، باقی وی سارے اعلیٰ توں اعلیٰ نیں۔ سیدنا صدیق اکبر دی بات کر لوو۔ میں قربان جاواں، کہ اک دن حضرت علی کرم اللہ وجہہ الکریم نوں حضور نبی پاک صاحب نام صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے علی، جنت وچ جان دی ایہہ جیہڑی گارنٹی اے تیرے کول، جنت وچ جان دی گارنٹی تیرے کول اے، جیہنوں چاہیں جنت وچ بھیج چھڑیں، جیہنوں چاہیں جنت دے وچ بھیج چھڑیں۔ ایہہ سارا دارومدار، ایہہ سارے اختیار، اے علی پاک، تینوں عطا کیتے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایہہ بڑی کمال دی گل سی۔ تے کنہاں سنی اے؟ ایہہ جناب حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سندے نیں پئے۔ تے آ کے نا بڑے خوش ہوئے نیں۔ کون؟ سیدنا صدیق اکبر خوش ہوئے نیں۔ آہندے نیں، میرے کول اج اک ایہو جہی گل اے، میں علی پاک دا دل جت لینا چل کے۔ میں علی پاک دا جا کے دل جت لینا واں، اوہناں نوں دسنا واں، اوہ راضی ہو جان گے۔ آئے تے آ کے آہندے نیں، اے پیارے علی، اج میرے کول اک ایہو جہی گل اے تہاڈے متعلق کہ تسی خوش ہو جاؤ گے۔ تے مولا